بھابی آکھدی اے، کیا بھیڑ مچایا ای کچیا وے۔ کہ بھابی نوں سرکار نے لکھیا اے کہ ایہہ شہوت اے۔ صحیح۔ تے شہوت جدوں جسم دے وچ طغیانی لے آندی اے نا، اوس لئی باپ دی پیشانی دے اتوں قطرہ ٹر پوے، ہاں جی۔ اوہ اینی طغیانی لے آوے، اوہ آہندی، میں طغیانی لے آندی، ہن توں رہ نہیں سکنا۔ ہاں۔ کیا بھیڑ مچایا ای کچیا وے، متھا ڈاہیا ای سوکناں وانگ کہیا۔ بڑی پوائنٹ دی گل سرکار نے کیتی۔ کیا بات۔ جا سجرا کم گوا نہیں، ہو جاسی ای جوبنا پھیر پیا۔ جوبنا آکھدے نیں جوانی نوں۔ وی توں کسے ٹکانے لگ، ہیں؟ ہاں۔ تے نہیں تاں توں موری چ رڑھ جائیں گا۔ ہاں۔ ہیں؟ میں تاں تینوں ایس گھر دے وچوں ہن کڈھ دینا۔ ہتھ ونجھلی پکڑ کے رات ادھی کو، اوس لئی ادھا حمل ہو گیا، اوس لئی اوہدے چ جان پے گئی تے اوہ ونجھلی بولن لگ پئی، اوہ ساہ لین لگ پیا۔ ہاں، باجھ فقیراں کسے نہ ماریا، باہو چور اندر دا ہو۔ اچھا، جس لئی تیسری سزا تجویز کیتی اللہ دی ذات پاک نے کہ ایہنوں 72,000 سال واسطے بھکھ دے دیو۔ فیر جس لے ایہنوں دربار چ لیاندا تے فیر ایہنوں پچھیا، ألست بربکم، کہ کیا میں تیرا رب نہیں؟ ایہنے آکھیا، بے شک توں میرے پالن والا ایں۔ قالوا بلیٰ۔ فیر ایہنے آکھیا، قالوا بلیٰ۔ ایہو گل رانجھا آکھدا پیا، بوتا آکھدا پیا بھئی یا خالق کائنات، میں تاں اودوں ہیگا ای نہیں ساں۔ جدوں روحاں نے قالوا بلیٰ آکھیا، میں اودوں وی نہیں ساں ہیگا۔ جدوں ایہنے أنا أنا أنت آکھیا، میں اودوں وی نہیں ساں۔ اچھا، ہن سید وارث شاہ نے ایہہ اٹھ پتر دو بیٹیاں تس دیاں سن، مڈھ رکھی، بنیا نینہہ رکھی۔ وڈا ٹبر اے تے پروار اے آہا۔ بھلے بھائیاں وچ پریت اس دی، تے منیا چودھری وچ سرکار آہا۔ دولت مال دے نال خوشحال دسے، ہور مجلساں وچ اعتبار آہا۔ جس ویلے اللہ دی ذات پاک نے بابے آدم نوں خلقیا اے نا، تے ٹوٹلی علم وی عطا کر دتا۔ فرشتیاں دے وچ وی اوہدی چودھر سی، جنات دے اتے وی اوہدی چودھر سی۔ فیر حکم وچ شریک سن سب اس دے۔ عذر کسے نہ کجھ انکار آہا کہ ایہناں دا دوواں چیزاں دیاں نا، جیہڑی انسان دی روح اے نا، ہاں جی۔ ایہدی پرواز اے نا جیہڑی، ایہہ فرشتے نال وی زیادہ اے۔ صحیح۔ ایہدی جنات نال وی ایہدی پرواز زیادہ اے۔ ایہہ باطنی بات ہو رہی اے، اوہ اک ظاہری بات سی۔ ہاں جی۔ اچھا، وارث شاہ، ایہہ قدرتاں رب دیاں نیں، دھیدو نال اس بہت پیار آہا۔ رانجھے نال کہ اوہنوں بڑا پیار سی۔ اللہ دی ذات پاک نے جس ویلے بابے آدم علیہ السلام نوں خلقیا نا، تے شیطان نوں، فرشتیاں نوں آکھیا سجدہ کرو۔ فرشتیاں نے سجدہ کیتا تے بابے آدم نے عرض کیتی، یا خالق کائنات، میرے وچ ایہہ جیہی کیہڑی خوبی کہ مینوں توں فرشتیاں کولوں سجدہ کروایا اے؟ اللہ پاک نے فرمایا کہ تینوں کسے دی نسبت نال سجدہ کرایا۔ صحیح۔ اوہ کی جی؟ تیرے وچوں میرا محبوب پیدا ہونا اے۔ اچھا، میرے نسل دے وچوں محبوب پیدا ہونا اے تے میں اوہنوں ویکھ نہیں سکدا؟ اللہ پاک نے فرمایا، ہاں، ویکھ سکدا۔ اللہ پاک نے فیر وکھالیا۔ اللہ پاک نے فرمایا کہ اپنے ناخناں دے وچوں ویکھ۔ جس لے نور دسیا نا، نظر آیا، تے بابے نے ویکھیا، تے بابے نے چم کے اکھاں دے نال لایا۔ آہ جیہڑے اسیں جتھے حضور پاک دا ناں آوے تے چم کے اکھاں تے لانے آں نا، ایہہ بابے آدم دی اسیں سنت ادا کرنے۔ وارث شاہ، قدرتاں رب دیاں نیں، دھیدو نال اس بہت پیار آہا۔ اگے جس لے اوہ بھرجائی نال ایہہ جھگڑا کردا اے نا، تے ظاہری سٹوری we نال ٹورنی سی تے نال باطنی وی ٹورنی سی۔ ایہہ ای وڈا فن سی پیر وارث شاہ دا کہ بھابی آکھدی اے، کیا بھیڑ مچایا ای کچیا وے۔ کہ بھابی نوں سرکار نے لکھیا اے کہ ایہہ شہوت اے۔ صحیح۔ تے شہوت جدوں جسم دے وچ طغیانی لے آندی اے نا، اوس لئی باپ دی پیشانی دے اتوں قطرہ ٹر پوے، ہاں جی۔ اوہ اینی طغیانی لے آوے، اوہ آہندی، میں طغیانی لے آندی، ہن توں رہ نہیں سکنا۔ ہاں۔ کیا بھیڑ مچایا ای کچیا وے، متھا ڈاہیا ای سوکناں وانگ کہیا۔ بڑی پوائنٹ دی گل سرکار نے کیتی۔ کیا بات۔ اجا سجرا کم گوا ناہیں، ہو جاسی اے جوبنا پھیر پیا۔ جوبنا آکھدے نیں جوانی نوں، بئی توں کسے ٹکانے لگ، ہیں؟ تے نہیں تاں توں موری چ رڑھ جائیں گا۔ ہیں؟ میں تاں تینوں ایس گھر دے وچوں ہن کڈھ دینا۔ اچھا، رانجھے کھا غصہ سر دھروڑ ماری، نی کیہی چمبڑی اے ان نوں جیویں لہیا، تسیں دیس رکھو اسیں چھڈ چلے، لاہ جھگڑا بھابیے گل ایہا۔ رانجھا ہو غصے اٹھ رواں ہویا، بھابی رکھ رہی اوہ تاں نہ رہیا۔ ہن بھابی اوہنوں بعد وچ آکھدی رہ پے۔ ہن جیہڑا ٹر پوے، ایہہ قطرہ جیہلے ٹر پیندا، فیر اوہنوں کوئی دنیا دی طاقت رکھ نہیں سکدی۔ رانجھا ہو غصے اٹھ رواں ہویا، بھابی رکھ رہی اوہ تاں نہ رہیا، ہتھ پکڑ کے جتیاں مار بکل، رانجھا ہو ٹریا وارث شاہ جیہا۔ جیویں اکھے ساری کائنات ٹری اے نا، اوویں رانجھا وی ٹر پیا۔ ہن ایتھے چٹی ننگی گل لکھی جاندے نیں تے بندے جیہڑے نیں نا، اوہ آہندے نیں بئی بھابی تے جیہڑا نا رانجھا، اوہ بڑے لڑدے پئے نیں۔ اصل ایہہ نہیں ویکھدے کہ حقیقت ولے کہ سرکار فرماندے کی پئے نیں۔ ہن سرکار اگے کی لکھدے نیں پئے کہ روح چھڈ کلبوت جیوں وداع ہوندا، تیویں اوہ درویش سدھاریا ای۔ سدھارن آکھدے نیں بئی اوتھوں ٹر پینا۔ روح چھڈ کلبوت جیوں وداع ہوندا، تیویں اوہ درویش سدھاریا ای، ان پانی ہزارے دا قسم کر کے، تے قصد جھنگ سیالاں دا دھاریا ای۔ کیتا رزق نے آن اداس رانجھا، چلو چل ہی جیو پکاریا ای۔ کچھے ونجھلی مار کے رواں ہویا، ایتھے کچھ چ۔ کچھے ونجھلی مار کے رواں ہویا، وارث دیس تے وطن وساریا ای۔ ایہہ بڑی قابل غور گل اے کہ سرکار نے فرمایا ونجھلی نال لے کے ٹریا کچھ چ مارنی، کیونکہ اوہ ونجھلی جیہڑی اے نا، اوہدے متعلق سرکار نے فرمایا کہ آہ جیہڑی بولن والی چیز اے نا، ایہہ جیہڑا بولدا ناطقہ ونجھلی دا، آہ جیہڑا بولدا اے نا، ایہہ ونجھلی، جیہنے ہوش دا راگ سنایا جی۔ ہن اوہ اس ویلے بولن جوگا نہیں سی۔ اوہ نال لے کے ٹریا تے اک جسم توں دوسرے ولے منتقل ہوندا پیا۔ ہن ایہدا ثبوت دیندے نیں سرکار کہ واہ لا رہے بھائی بھابیاں وی۔ صحیح ہے۔ رانجھا رس ہزاریوں تایا ای۔ میں دسیا نا پچھے کہ ایہہ بندہ جیہڑا دنیا جان ایویں جیویں جھنگ پیکے، گور کالڑا باغ بنائے کہ انسان ایتھے آیا اپنا رزق کھان واسطے، جس لے اوہدا رزق مک جاندا، ایتھوں ٹر جاندا۔ کہ ان پانی ہزارے دا قسم کر کے قصد جھنگ سیالاں دا دھاریا ای۔ تے جھنگ سیال نوں آکھیا سرکار نے کہ جھنگ سیال اے دنیا، ایہہ دنیا چ آیا اوہ۔ صحیح ہے۔ خلاصے دے وچ سرکار نے فرمایا کہ ایہہ دنیا جیہڑی ایہہ جھنگ۔ اچھا، کیتا رزق نے آن اداس رانجھا۔ ہن کچھے ونجھلی مار کے رواں ہویا، وارث دیس تے وطن وساریا ای۔ تے واہ لا رہے بھائی بھابیاں وی، رانجھا رس ہزاریوں تایا ای۔ بھکھ ننگ نوں جھاگ کے پندھ کر کے راتیں وچ مسیت دے آیا ای۔ بڑی قابل غور گل کہ انسان جدوں آیا ہے نا ماں دے شکم دے وچ، مسیت نوں لکھیا سرکار نے کہ اوہ ماں دا شکم سی۔ راتیں مسیتے آیا۔ ہاں، تے ماں دے شکم وچ انسان راتیں آیا تے بھکھا وی آیا تے ننگا وی آیا ہے۔ ہاں، ایہہ گل ای۔ ماں دے شکم وچ انسان آیا تے بھکھا وی آیا ہے تے ننگا وی آیا ہے تے راتیں آیا ہے۔ بھکھ ننگ نوں جھاگ کے پندھ کر کے راتیں وچ مسیت دے آیا ای، تے ہتھ ونجھلی پکڑ کے رات ادھی۔ ایس گل دا لوکاں نوں نہیں پتہ لگیا بھئی ادھی رات کی سی۔ ہاں۔ اوہ 9 مہینے دا حمل ہوندا ہے نا، جس لے ادھا حمل ہو جاندا ہے تے اوہدے چ جان پے جاندی۔